مطلب ہی نہیں رمضان دی وجہ تو عقیدے نو درست کیتا جائے نا یارو عمل دا فائدہ ادو ہوئے گا جدو عقیدے صحیح ہو جان گے عقیدے درست ہو جان گے نا اس واسطے میں پیغام دینا چاہنا ہوں اللہ والے لوکاں نو بھولاندے رہاں گے اللہ والے لوکاں نو بھولاندے رہاں گے توحید ہاں توحید سناندے رہاں گے اللہ کلا مشکلاں آسان کردا اللہ کلا مشکلاں آسان کردا مہربان اللہ مہربان کردا پیغام سارے جگ نو پہنچاندے رہاں گے توحید ہاں توحید سناندے رہاں گے اللہ والے لوکاں نو بھولاندے رہاں گے توحید ہاں توحید سناندے رہاں گے اے ساڈی دعوت نہیں ہے انبیاء دی دعوت ہے ہر نبی امت نو توحید دسیے جنت چ جان دی رسید دسیے بھلے ہوئے لوگاں نو سیدھے راہی پاندے رہاں گے اے بھلے ہوئے لوگاں نو سیدھے راہی پاندے رہاں گے توحید ہاں توحید سناندے رہاں گے ساڈا کیتا کیے بادشاہی اللہ دی قانون اللہ دا بادشاہی اللہ دی قانون اللہ دا حکم چل کن فیکون اللہ دا اس دے عذاباں تو ڈراندے رہاں گے اس دے کندے عذاباں تو دنیا دا ڈر نہیں اس دے عذاباں تو ڈراندے رہاں گے توحید ہاں توحید سناندے رہاں گے عبادت کلے رب دی طریقہ نبی دا ساڈا سوچ کی ساڈا منہج کیے عبادت کلے رب دی طریقہ نبی دا اس میں حسنہ سلیقہ نبی دا پیغام اے قرآن دا پیغام اے قرآن دا سناندے رہاں گے پیغام اے قرآن دا بیان کردے رہاں گے اللہ والے لوکاں نو بلاندے رہاں گے دو عیداں امت نو حضور دسیاں دو عیداں امت نو حضور دو عیداں امت نو حضور دسیاں دسیاں جو آقا نے ضرور دسیاں منائیاں جی میں آقا